السلام علیکم جی، کی حال ہے بابا جی؟ طبیعت سے ٹھیک ہے؟ ایہہ نا وچھاں نوں کی ہویا، بکریاں کٹیاں نوں؟ ایہناں نوں گھوٹو آیا ہے، گڈی دے وچ آئے۔ اچھا، تھوڑی ویڈیو بنا لے، کوئی مسئلہ تاں نہیں؟ اچھا، قربانی دے بکرے ہے، ایہہ کٹے ہے۔ ایہہ دو اکو گھر دے نیں یا علیحدہ علیحدہ ہن؟ پتہ نہیں۔ اچھا۔ خریدے ہی ہن 14 نے۔ اچھا، نقصان مڑ سہی اوہناں دا ہو گیا۔ بڑا ہو گیا، خریدے ہن۔ اچھا۔ گھوٹو آ گیا، پتہ نہیں لگا۔ اچھا۔ ایتھے آ تے پتہ لگا تے مڑ ایتھے سٹ۔ اچھا۔ ایہہ وچارے سہ سرے پھلے جے پئے نیں۔ گرمی وی اتوں سہ سری ہیگی ہے۔ اچھا جی، تسی ویکھ سکدے نے قربانی دے دن نزدیک ہن تے کجھ لوگ مال لے تے آندے پئے، پتہ نہیں اگوں بارڈر توں لئی آندے یا کتھوں لئی آندے آ۔ تے ایتھے تسی آ تے ویکھ سکدے نے کہ اوہناں جیہڑے ہن نا کٹے، ایہناں نوں گھوٹو آ گیا۔ گھوٹو آیا تے گڈی دے وچ ڈگ پئے، آہ دو کٹے پئے نیں۔ تے قربانی توں پہلے وچاریاں دا کافی زیادہ نقصان ہو گیا۔ دو کٹے قربانی والے ہن تے وچارے مر گئے نیں۔ اتوں گرمی وی بڑی ہے، مڑ ویکھو پھلے وی سہ سرے پئے نیں۔ بس اللہ خیر کرے۔ کل مرے نیں۔ ہاں۔ تسی کتھے رہندے نے؟ مہاراں بھینی تے؟ اچھا۔ چلو اللہ خیر کرے وچاریاں دا، اللہ نقصان پورا کرے۔ کٹے وی چنگے جنے کٹے، میں تاں ہو سکدا ہے لاہور والے منڈی تے لئی جاندے ہوون۔ لئی جاندے آ۔ اچھا۔ ساڈے کول لگے۔ اچھا۔ جاندے پئے چاواں۔ آہ مال دیا، آہ کے جاندے سن۔ اوہناں آکھیا، ایہہ وچھے کٹے لون جاندے پئے۔ اچھا۔ آئے نہیں تے لگے نہیں تے ایتھے آ جگہ۔ ہاں۔ بس اوہناں رسے پائے ہوئے تے اوہناں نوں وچاریاں نوں راہ وچ گھوٹو آ گئے۔ گھوٹو آ گیا تے کدھرے ہویا وجا تے ڈگ پئے۔ ڈگ پئے نے ایویں۔ پتہ نہیں لگا۔ وچ ہی اوہ ڈگے نا، رسا ولی گیا گل نوں۔ ہاں۔ نقصان سہ سرا ہو گیا وچاریاں دا، اللہ معاف کرے۔ تے دو کٹے وچارے، اک وپاری دا بڑا نقصان ہے۔ اچھا جی، ہن میں قریب آ گیا، تسی ویکھ سکدے نے وچارے دے قربانی والا دا بڑا نقصان ہو گیا، جیہڑا وچارا جانور خرید تے لئی جاندا ہا۔ تے ایہہ دوویں ڈالے دے وچ ہے، ڈالے دے وچ ایہناں دے گل ولی گیا نا، جیہڑا رسا ہا نا، اوہ ولی گیا۔ رسے دو ہن، ہک آہ پیا تے ہک اوہ پیا۔ وچارے دا بڑا زیادہ نقصان ہو گیا۔ اللہ پاک اوہدا نقصان پورا کرے کسے پاسوں۔ تے قربانی دے ہے وچارے لاہور لئی جاندے آ یا بدھ منڈی تے لئی جاندے آ۔ ہن آپاں چلنے، اتوں گرمی بڑی زیادہ، تسی ویکھ سکدے نے۔ اللہ پاک معاف کرے۔ قربانی وی ایس واری دسدے پئے نے بڑی، مطلب ہے، مٹھی چلدی پئی، اتنے زیادہ جانور وی نہیں وکدے پئے تے بڑے مٹھے جانور وکدے پئے نے۔ جیہڑا اگلے مطلب وکدا نا 2 لکھ روپے دا، ایس واری 1 لکھ 20، 30 دے وکدے پئے نے۔ ایہہ تے وچارے تے کٹھے دو نقصان ہو گیا، دو جانور کٹھے مر گئے۔ ہن چلنے آں موٹر سائیکل کھڑا، گھراں نوں چلیے سدھے۔ افسوسناک جیہا واقعہ پیش آیا ہے۔ اک پنڈ ہے اوہدے اندر، اک میرا دوست ہے، اوہنے مینوں دسیا کہ پنڈو صاحب آہ واقعہ پیش آیا ہے تے اس چیز دے بارے تہانوں ویڈیو بنانی چاہیدی۔ مڑ میں اوتھے جا تے ویکھیا سارا سین شین تے بڑا یار خطرناک، بڑا افسوس ہویا ہے۔ قربانی دے قریب ہی ہے تے وچارے دا بڑا وڈا نقصان ہو گیا۔ تے میں رات نوں ویڈیو شوٹ کردا پیا، گرمی بڑی زیادہ، دن نوں اس کولوں ویڈیو نہیں بنائی۔ تے اوہ سین کی بنیا جی، میں مکمل اوہدی معلومات کڈھی، میں مسئلہ کی بنیا، مین چیز تے مینوں مڈھ تک لے چل۔ جیویں اسی آہنے نا، جس چیز دی وی جان پہچان کرو، اوہدے مڈھ تک پہنچو۔ مڈھ تک پہنچاں تے اگے پتہ لگا ہے، تے اگے اوتھے اک دوست ملیا ہے، بابا جی ہے، اوہناں لیکن گل ساری غلط سنائی ہے۔ مڈھ تک پہنچے جا گل پتہ لگا ہے۔ اچھا جی، اس پنڈ دا اک زمیندار ہا تے واہوا زمین شمین ہئی اوہدے کول، تے اوہدے تھلے ملازم کم کردے آئے، اوہدے ملازم اوہنے رکھے ہوئے ہائے مال دے، تے اوہنے تقریباً کٹے وی ہائے، قربانی تے اوہنے لانے آئے، ایس قربانی تے لانے آئے۔ اج ہفتہ ہے تے سوموار نوں قربانی میں نا۔ تے قربانی تے اوہنے کٹے لانے آئے تے اوہ جی کی سین بنا، جیہڑا زمیندار ہا اوہ کدھرے نکل گیا، اوہنوں کم شم پے گیا، اودھر چلا گیا۔ تے جیہڑا اوہدے کول نوکر ہا، کم کردا ہا، اوہ وی کدھرے نکل گیا۔ مال ساری دیہاڑ، مطلب ہے، پانی شانی گدے نوں پانی پوانا پیندا۔ گرمی تہانوں پتہ ہے اس واری جیہڑے پنجاب دے اندر ہے، 44، 45 ڈگری تک جاندی پئی، سینٹی گریڈ تک۔ اچھا جی، اوہ زمیندار وی چلا گیا، جیہڑا نوکر ہا اوہ وی چلا گیا، مال دھپے کھلوتا رہیا۔ دو کٹے چنگے جنے، 2.5، 2.5، 3، 3 من دے کٹے ہے، اوہناں قربانی تے لانے ہے، اوہ جی نکل گیا۔ اس توں بعد جی کٹیاں نے کی کیتا، 12 وجے، 12 دوپہر مڑ اوہناں وچاریاں دے پنڈاں نوں گرمی سہ سری لگی۔ اوہناں اوہ کلا کھڑا نا، مطلب ہے مثال تہانوں آ دینا، کلا کھڑا تے ایہدے بنے ہوئے چار چفیروں رسے ولاونے لیندے رہے، ولاونے لیندے رہے، ولاونے لے تے رسے وچارا، رسا چنگی طرح ولی گیا، واہوا بجھ گیا۔ تے کٹا اک واری ڈگا تے کٹے دوواں نوں آ گیا گھوٹو۔ یا ہک کلے تے بجھے کھڑا یا دو کلے تے، تسلی نال معلومات آ نہیں لئی۔ اوہ جی کٹیاں نوں دوواں نوں گھوٹو آ گیا تے کٹے وچارے موقع تے مر گئے۔ وچارے دی قربانی آون توں پہلے اینا نقصان ہو گیا۔ شامیں جی زمیندار آیا، اوہنے ویکھا، نوکر ہلے کونی آیا، کٹے مرے پئے۔ اوہنے خیر رسا شسا وڈھا، دوواں کٹیاں دا رسا وڈھ تے اوہناں نوں کھلے پئے مڑ توں، کٹے چنگے بھلے پھل گئے۔ تسی اگر ویڈیو ویکھ لوے، میں تہانوں پہلے سٹوری تھوڑی سناندا پیا کہ کس ٹاپک دے بارے اپنی ویڈیو ہوون والی ہے اس سسٹم دی۔ تے وچارے دی بڑا نقصان ہویا ہے، بڑا افسوس ہویا ہے زمیندار نوں۔ تے ویڈیو بناون دا مقصد ایہو ہے، جیہڑا وی کرنا ہے، تھوڑا کرنا ہے یا زیادہ کرنا ہے، آپ کر لو۔ تھوڑا کرسو، گھنا کرسو، آپ آودے ہتھ نال کرسو، بہترین کر لیسو۔ نہ کرسو، نوکراں چاکراں تے سٹسو، اوہ تھوڑا تھوڑا کم وی بیکار ہوسی۔ تے سین ایویں ہے کہ وچارے دا چنگا بھلا نقصان ہو گیا۔ زمیندار دا مڑ اگے معلومات میں نہیں لئی، اوہناں دے نوکر نوں بھجایا یا نہیں بھجایا۔ ویڈیو بناون دا مقصد ایہو ہے کہ آودا جیہڑا مال ہے، مال منی جیہڑا وی ہے، اوہدے چ آودا ہتھ آپ رکھا کرو۔ اینی گل ساری ملازماں تے سٹ دتی، تسی بس آپے کرو، سارا جو وی کرنا ہے آودے ہتھ نال کرو، تھوڑا کردے جاؤ۔ مطلب ملازم ہی رکھو، ایہہ ملازم نہ رکھو، ملازم رکھو لیکن اتے کھڑو تے کرا لو۔ ملازماں دے گھنے سٹے، ملازم نیڑے نہیں جاندے نیں۔ امید کرنا تہانوں چھوٹی جہی ویڈیو اچھی لگسی۔ ویڈیو اچھی لگے تو ویڈیو نوں لائک، چینل نوں سبسکرائب۔ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔